سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم وما محمد الا رسول صلی اللہ علیہ وسلم قد خلت من قبلہ الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ سامعین محترم، ہما قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ صاحب اور ساتھیو، آج دا اے مبارک اور مقدس خطبہ جمعہ جو کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا سفر آخرت، اور آج 12 ربیع الاول ہے، تاریخ پیدائش کے اندر اختلاف ہے، کسی نے کیا 9 ربیع الاول آپ دی تاریخ پیدائش دا دینے، کسی نے 10 کیا، کسی نے 21، کسی نے 22۔ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے غنیت الطالبین 10 محرم آپ دی تاریخ پیدائش لکھی۔ مختلف اقوال، مختلف آراء محدثین، مفسرین دیاں موجود نے، لیکن 12 ربیع الاول دے دن، وفات دے دن تے کسے دا اختلاف نہیں۔ ہر مسالک دا، خواہ بریلوی ہے، دیوبندی ہے، اہل حدیث ہے، ہر مسالک دا خطیب، عالم، مورخ، مفسر، محدث اس بات دے اتے اتفاق کردا ہے کہ آپ 12 ربیع الاول نو دنیا تو رحلت فرما گئے۔ سوار دا دن 12 ربیع الاول ہے۔ تو میرے بھائیوں، یقیناً آج تو 40 سال پیچھے چلے جاؤ، پہلے 12 وفات منائی جاندی سی۔ کئی بزرگان موجود ہیں، حاجی عباس صاحب ماشاءاللہ موجود نے، اس طرح اور بھی بزرگ کئی موجود نے۔ پہلے 12 وفات دے نام تے جلوس نکلدا سی، اور مولانا احمد رضا خان بریلوی نے اپنی کتاب فتاوی رضویہ دی جلد نمبر 26 کے اندر لکھے ہے کہ آپ دی تاریخ پیدائش 8 ربیع الاول ہے اور آپ دی وفات جڑی ہے وہ 12 ربیع الاول ہے۔
تو لہذا یہ اج دا دن، اج 12 ربیع الاول، اج دے دن آمینہ دلال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تو رحلت فرما گئے۔ ذرا غور کیجئے، ساڈے معاشرے دے اندر ایک کلمیہ بن چکے ہے کہ نبی علیہ السلام فوت نہیں ہوئے۔ کیوں جی؟ یہ لفظ موت جیڑا ہے نا، یہ نبی دی توہین ہے کہ کہنا نبی پاک فوت ہو گئے نے، نبی پاک نو موت آئی ہے، نبی پاک دنیا تو چلے گئے نے، یہ تو توہین ہے۔ بلکہ میں ایک کلپ سننا سا پیا ایک مولوی صاحب دا، انہیں کہا سی بھی لوگ آندے نے 12 وفات ہے، اسی نبی پاک نو زندہ ماننے ہاں، اسی تے نبی پاک دی وفات نو ماندے ہی نہیں کہ آپ دنیا تو فوت ہوئے۔ اور یہ عموماً بات کہی جاندی، ایک دو قرآن دی آیات سن لو تاکہ میں مسئلہ اگے چلاواں۔ اے دیکھو نا، قرآن دا پہلا پارہ ہے، قرآن میرے ہاتھ چے، ایک نبی نو موت آئی ہے، یہ کتھے لکھی ہے؟ فرمایا میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، ذرا گوڑے چھڑ کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، اعلان کر کے کہہ دیو ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدا ونحن لہ مسلمون۔ حضرت ابراہیم علیہ السلام، آئیے ذرا غور کیجئے، حضرت یعقوب علیہ السلام نو جدو حاضر ہوئی ہے موت، اپنے بچیاں نو کہن لگے ما تعبدون من بعدی، میرے او پترو میرے تو بعد تسی عبادت کی دی کرو گے۔ اب دیکھو نا، لفظ موت نبی یعقوب واسطے بولیا گیا ہے، حضرت یعقوب علیہ السلام نو حاضر ہوئی ہے موت۔ ہن قرآن نبی دی توہین کردا ہے، بولو قرآن نبی دی توہین کردا ہے؟ بول دے نہیں، قرآن نبی دی توہین نہیں کردا۔ آئیے ذرا غور کیجئے، توجہ میرے ول، میں جڑی گل دسنا چاہنا وا، جدو حاضر ہوئی ہے حضرت یعقوب علیہ السلام نو موت، اپنے پتا دیکھو نبیاں نو فکر ہوندا ہے جدو آوندے نے تبلیغ دے میدان چ نبی پہلا قدم رکھدا ہے، انہوں اودوں بھی فکر اللہ دی اکائی تے رب دی تنہائی تے اللہ دی توحید دا ہویا کردا ہے، تے جدو نبی دنیا تو جاندا ہے اودوں بھی فکر اللہ دی اکائی تے تنہائی دا ہی ہویا کردا ہے۔ فرمایا میرے پترو مینوں ایک گل تے دسو، میرے تو بعد ائی تے آنے ہیں نا فلانے بینک چ اینے پیسے نہیں، پتر دھیان نہ للیا جے، اوتھے اینے پلاٹ نے، اوتھے اینے مکان نے، پتر اودیاں رجسٹریاں اوتھے پیاں نے، وہ اپنے نامے لوا لیا جے، سانو دان لگیا بھی دنیا دا فکر ہے۔ لیکن نبی یعقوب علیہ السلام آندے نے ما تعبدون من بعدی، اور میرے او پتروں میرے تو بعد عبادت کی کرو گے، تے او بھی پتر جڑے نے وہ بیٹے بھی نبی دے نے، پوتے بھی نبی دے نے، تے پڑپوتے بھی نبی دے نے۔ آندے نے ابا جی اسی عبادت کران گے، قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدا، اسی ابا جی دی عبادت کران گے جدی عبادت ساڈے پردادا جی
حضرت ابراہیم کر دے رہے، حضرت اسحاق کر دے رہے، اللہ اللہ حضرت اسماعیل کر دے رہے، وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ آئیے اسی سارے دے سارے مسلمان ہاں۔ ہن ایک ہور نبی نہ میں تھوڑی ملاقات کران لگا وا، ایک قرآن دا پارا نکل آیا تیسرا، اللہ پاک اعلان کر دینے پہ فرمایا میرے محبوب جی اعلان کر دے ہو، اللہ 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 اس نبی دا نام ہے حضرت عزیر علیہ السلام، اللہ اللہ انہاں نوں بھی موت آئی ہے، اللہ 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 نے انہاں نوں 100 سال تک موت دی اگوچ رکھیا ہے، فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ، اللہ نے حضرت عزیر نوں بھی موت دی اگوچ رکھیا ہے، ثم بَعَثَهُ پھر اٹھایا، قَالَ كَمْ لَبِثْتَ میرے عزیر کتنی دیر ٹھہرے ہو؟ حضرت عزیر کہندے نے قَالَ لَبِثْتُ يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ، اللہ جی میں ایک دن تے دن دا کچھ حصہ، ہن نبی عزیر نو لاہوریو علم غیب نہیں کہ میں ایتھے 100 سال گزر گئے نے، نا نا نا، حضرت عزیر نو بھی موت آئی ہے، اب میں ایک نبی نہ ہور تیری ملاقات کران لگا قرآن دے وچوں، اس نبی دا نام ہے حضرت سلیمان علیہ السلام، انہاں نو بھی موت آئی ہے، اللہ پاک دے قرآن نے کس طرح اعلان کیتا ہے، فرمایا میرے محبوب اعلان کر دے ہو تے نبی سلیمان دا واقعہ بھی سنا دے ہو، فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَهُ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ أَن لَّوْ كَانُوا يَعْلَمُونَ الْغَيْبَ، پھر کہہ دیو مَا لَبِثُوا فِي الْعَذَابِ الْمُهِينِ، اس طرح مسجد اقصی بندی ہے پئی، جن بنا رہے نے تے موت دا پیغام آ جاندا ہے، تے نبی سلیمان علیہ السلام او نبی نے جنہاں دی پوری کائنات تے حکومت ہے، اللہ اللہ اللہ، نبی سلیمان نبی دے بیٹے نے، نبی داؤد دے بیٹے نے، باپ نبی خود نبی نے، اللہ اللہ فلما قضینا علیہ الموت، بول دے نہیں ہونا موت دا لفظ آیا، بولیے بولیے، میں لمبی چوڑی تمیز نہیں بننا چاہتا، مختصر اختصار نہ، نبی سلیمان آندے نے ٹھیک ہے پیغام آ گیا، شیشے دا ایک کمرہ بنا دے نے، جبریل نو کہیں دے نے میری گل دھیان نہ سن لے، میں جدوں اس طرح کر کے سوٹی دے اتے لاٹھی تے ٹیک لاواں تے میریاں اکھاں کھلیاں ہون تے فرمایا اسرائیل بہت دے فرشتے نو آندے نے میری روح قبض کر لئی تے اکھاں کھلیاں ہی رہن دئی، حضرت سلیمان پیغمبر نو موت دا پیغام آوندا ہے، اکھاں کھلیاں نے ٹیک لگی ہے کھڑے نے تے موت آ جاندی ہے، سبحان اللہ سبحان اللہ، اللہ میں تیرے فیصلیاں تو قربان جاواں، جدوں نبی سلیمان علیہ السلام کھڑے نے تے جن جڑے نے وہ مسجد اقصی بندی ہے پئی جے مکمل نہیں سی ہوئی، مسجد اقصی بنا رہے نے، ادھروں جڑی لاٹھی تے ٹیک لایا اونوں تھلے گھن لگدا ہے تے نبی سلیمان دا وزن چکن تو انکار کر دیندی ہے تے نبی سلیمان اس لاٹھی ٹوٹ گئی تے نبی سلیمان ڈگ پئے، اے قرآن کی کہندا ہی پیا فلما خرت بینت الجن لو کانوا یعلمون الغیب، اگر انہاں جنہاں نو علم غیب ہوندا اتنی دیر عذاب چ مبتلا نہ ہوندے، تیرے بابے تے جن دس دیندے نے توید کنے پائے نے، او بول دے نہیں، انہاں نو پتہ لگ جاندا توید کنے پائے نے جی تیری وڈی بھابی نے پائے نے، او گھر ڈانگو ڈانگی ہوئے نے، اے آرام نہ اوتھے بیٹھا ہے، فلانے تھا توید پائے نے، فلانے نے پائے نے، میں کیا جے نبی سلیمان تے جنہاں نو پتہ نہیں لگا تے بابے تے جنہاں نو بھی پتہ نہیں لگ سکدا، نبی سلیمان نو موت آئی ہے، اللہ میں تیرے قرآن تو قربان جاواں، ایک اور مقام سن لو تے اپنے کلیجے ٹھار لو، اس نبی دا نام ہے یحییٰ علیہ السلام، قرآن کہندا یا یحییٰ خذ الکتاب بقوۃ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاۃ وکان تقیا وبرا بوالدیہ
وَلَمْ يَكُنْ جَبَّارًا عَصِيًّا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ وَيَوْمَ يَمُوتُ وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا۔ اب دیکھو نا قرآن وال غور کرو۔ حضرت یحییٰ علیہ السلام وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ، سلام ہے جس دن حضرت یحییٰ علیہ السلام پیدا ہوئے، وَيَوْمَ يَمُوتُ، تے جس دن فوت ہونگے، وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا، تے جس دن اٹھائے جانگے۔ ایک اور مقام ہے، نبی عیسیٰ علیہ السلام قرآن کی کہندہ پیا، اللہ میں تیرے قرآن تو قربان جاواں۔ نبی عیسیٰ نے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی، ایتھے غور کریا جے، یوم ولدت و یوم اموت۔ میں تے اس قرآن نو قرآن ہی نہیں منتا جڑا قرآن ہوئے تے نبی دی توہین کرے۔ اے جیڑیاں ایتاں دا ترجمہ میں موت کیتا ہے، چل میرے تے اعتبار نہ کر۔ مولانا احمد رضا خان بریلوی دا ترجمہ ہے کنز الایمان، او کڈ لے تے انہاں ایتاں دا ترجمہ ویکھ لے۔ ہن ایک ہور لگا میں قرآن دی آیت پڑھن، میرے محبوبہ آپ منبر تے چڑھ کے قیامت دیاں دیواراں تک اعلان کر دے۔ اللہ کی اعلان کرنا ہے؟ فرمایا قل ان صلاتی، پلیکھا نہ رہ جائے، پلیکھا نہ رہ جائے۔ بڑے بڑے مولوی ہون گے جنہاں دے ٹھڈ بڑے بڑے وڈے ہون گے، حرام خان دی خاطر کہن گے نبی زندہ ہے، نبی تے فوت ہوئے ہی نہیں۔ تے جے نبی زندہ حاضر ناظر ہے، پھر نبی نو چھڑ کے بیعت غیرہ دی کیوں کرنا ہے؟ ایک بی بی دا خامد اندر بیٹھا ہوئے تو لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے، وہ بول دے انہوں کوئی عزت والی ہے، بولو عزت والی تے ہوئی ہے نا جدا خامد باہر ہوئے تے بوئیوں باہر نہ ویکھے، وہ کدی عزت والی ہے؟ بندہ اندر بیٹھا ہے تے لوکاں دے کوٹھے ٹپن رہی اور نبی نو کول بٹھا کے کوٹھے گیراں دے نہیں ٹپی دے۔ اپنی جفا دیکھ میری وفا دے، میں نبی نو حاضر ناظر زندہ بھی نہیں منتا، کسے دوسرے وال ویندا بھی نہیں۔ میں کہنا خدا سے سب کچھ مانگ لیا، تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد۔ اللہ سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں جڑی تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسے غیر دی تلاش چ نکلے۔ تو تے تیری تے جرت دی گل ہے نا کہ تو نبی نو کول بٹھا کے لڑ نتھو شاہ دا پھڑنا کدی فتو شاہ دا پھڑنا، تیری تے بڑی جرت دی گل ہے۔ لیکن میرے چینی جرت نہیں کہ میں نبی نو کول بٹھاواں تے لڑ غیر دا پھڑ۔ ایک نو میں پوچھا تو بیعت فلانے پیر دی سے ہن کیوں تجھے نہیں کیتی آ؟ اگے تو آنا میرا فلانا پیر اے جی وہ چھوٹا ہے جنوں ہن پھڑیا ہے بڑا ہے، وہ کچھ ہے جنوں ہن پھڑیا ہے سونا ہے۔ اتو آواز آندی ہے میرے محبوب نو چھڈ کے لامبے کیوں جانا ہے؟ میں او دے نال سونا بھی کوئی نہیں بنایا تے او دے نال اونچا بھی کوئی نہیں بنایا، یہ بنایا تے کوئی لیا۔ تو اپنی جفا دیکھ میری وفا دیکھ، میں نبی نو حاضر ناظر زندہ نہیں مانتا کہ تجھے وال اہی ویندے بھی نہیں۔ تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا، میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا۔ اللہ اس نگاہ دی ضرورت ہی نہیں۔ اللہ سانو انیا کر دی جدو تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسے غیر دی طرف دیکھی ہے، سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں۔ تینوں پتہ ہی نہیں اس حسن دے بارے پوچھ رہی کہ بحث کرنی نو پوچھ، ہائے ہائے جڑا تڑپ گیا پیغمبر دا دیدار نہیں کر سکیا، آخر کر کے اللہ دے رسول ہن رہا نہیں جاندا، تھوڑا چہرہ بغیر ویکھن تو بغیر رہا نہیں جاندا، اخیر ہو گئی۔
پھر فرمایا ویس ماں زندہ ہی جی اللہ رسول ماں تے زندہ ہے. فرمایا بڈھی ماں دی خدمت کر تیری میری ملاقات جنت دے دروازے تے ہو جائے گی. اویس نو پوچھنا جڑا تڑپ گیا. ہائے ہائے اگے چل کے بیان کرنا میرے بھائی. آئیے قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین. لکھا من سونا ہوئے تے قرآن دی آیت لکھ کے لے جا حق پھر بھی ادا نہیں ہوندا. سونے اپنی زبان نبوت جو کہہ دیو قیامت تک ممبر و محراب کے اندر علماء آن والے خطابہ اس آیت نو تلاوت کرتے رہیں گے تیری زندگی تے موت دے تذکرے بھی کرتے رہیں گے. قل ان صلاتی پارہا ترجمہ کنز الایمان احمد رضا خاں بریلوی دا اٹھا, ضیاء القرآن مفتی کرم شاہ دی اٹھا, معارف القرآن مفتی شفیع دی اٹھا کے ذرا مولوی غلام رسول سعیدی دی تفسیر اٹھا لے. اپنے دی اٹھا, میں اپنے دی گل نہیں کرتا. انہاں ترجمہ کی کیتا ہے, مولوی عمر رضا نے کی کیتا ہے بے شک میری زندگی تے میری نہیں موت تے کہنا ہی نہیں, فوت تے ہوئے ہی نہیں, موت تے کہنا ہی نہیں, فوت تے ہوئے ہی نہیں. قل ان صلاتی ونسکی بے شک میری نماز میری قربانی ومحیای سونیا کہہ دے میری زندگی ومماتی میری زندگی. میاں صاحب ادھر دھیان میرے حل کرو. میری زندگی تے میری موت للہ رب العالمین. ایک اور قرآن دا مقام سن لینا وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ والینا ترجعون. کوئی بشر ایسا نہیں میرے محبوبہ جڑا دنیا چ ہمیش ہمیش رہن واسطے آیا ہے. ہر جان نو موت آ کے رہے گی. اسی تے انہاں دی ازمائش کرنے ہاں نیکی تے برائی دے نال. اللہ اللہ قرآن دا ایک اور مقام سن لو کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام. ہر چیز فنا ہو جائے گی, باقی ہے باقی رہے گی عرشاں والی ذات ہے. ایک اور مقام سن لو کل شیء ہالک الا وجہہ لہ الحکم والیہ ترجعون. ہر چیز ہلاک ہو جائے گی, تیرے رب دا چہرہ باقی ہے تے باقی رہے گا. ہن پتہ ہے چلدا کوئی بشر ایسا نہیں جن نے موت دا جام نوش نہیں کیتا. الموت قدح کل نفس شاربھا والقبر باب کل نفس داخلھا. ہر نفس نے موت دا پیالہ پینا ہے تے ہر انسان نے قبر دا دروازہ گزر کے رہنا ہے. تے بابا جی کی آندے نے اے نبی ولی اور عالم فاضل لاہوریو نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے موت آئی سب چھوڑ اللہ کے تے قبری کی تینی ڈیرے. چار دہاڑے کوئل واساں تے اڑ کے تو جانا کر کچھ قبر قیامت لئی جتھے نت ٹکانا. اللہ اللہ اللہ. میرے بھائی میرے پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم سفر دا اوائل 11 ہجری ہے تے احد دے قبرستان چو دعا کر کے احد دے شہداء دے اتے جنازہ پڑھ کے دعا کر کے واپس مدینے ہوندے نے. اسی ہی سفر دے اینڈ دے اتے 29 سفر ہے تے میرے پیغمبر ایک جنازہ پڑھا کے واپس ہوندے نے تے آپ نو سر درد شروع ہو جاندا ہے. سر درد اینی شدید نہ شروع ہو گیا ہے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنے سر نو گھٹ کے پٹی بن لئی ہے تے اس طرح معلوم ہوندا ہے سر درد اتنا شدید ہے. میں پڑھ رہا سا جویں ہنے جان ہی نکل جائے گی. اللہ دے رسول آوندے نے اج اس بیوی دے گھر واری ہے, کل حفصہ دے گھر ہے, کل ام حبیبہ دے گھر ہے, کل ام سلمہ دے گھر ہے. شدید اس درد اتنا شدید ہو گیا, بخار ہو گیا, ساریاں بیویاں نو کٹھا کر لیندے نے, فرماندے نے کل میں کدے گھر ہونا ہے, کل میں کدے گھر ہونا ہے, کل میں کدے گھر ہونا ہے. بیویاں سمجھ گئیاں کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم عائشہ دے گھر نو پسند کر دینے, عائشہ دے حجرے نو پسند کر دینے. ساریاں بیویاں دیاں نے محبوبہ اسی اپنیاں واریاں عائشہ تے قربان کر دینیاں وا. حضرت فضل بن عباس نے حضرت علی دے کندیاں تے میرے نبی نے اسرا دوویں ہاتھ رکھے نے تے پٹی سر نو بجی ہے, پیر زمین تے کسیر دینے پے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے گھر آ جاندے نے. اللہ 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 میرے پیغمبر دا درد اتنا ود گیا, اللہ اللہ. حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے نا وفات تو 5 دن پہلے دی گل کرن لگا. وفات تو کنے دن پہلے؟ 5 دن پہلے دی گل لگا کرن کے آپ تے گشی تاری ہو جاندی ہے. نبی علیہ السلام فرماندے نے 7 کویاں دا پانی لے کے آؤ. 7 مشکاں دے اندر 7 کویاں دا پانی منگوایا جاندا ہے تے آپ نو ٹپ چ بٹھایا جاندا ہے. وہ 7 مشکاں آپ دے اتے بہائیاں جاندیاں نے تے آپ بس بس کہندے نے. افاقہ ہوندا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام مسجد نبوی دے اندر آ جاندے نے, آپ منبر تے بیٹھ جاندے نے, صحابہ آپ دے ارد گرد نے تے نبی علیہ السلام فرماندے نے اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنت کرے جنہاں نے اپنے بزرگاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا ہے. لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبورهم انبیاء اتخذوا انبیاءهم قبورهم مساجدا. جنہاں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام منبر تے بیٹھے نے, آقا فرماندے نے صحابہ دا جم گٹھا پوری مسجد نبوی بھری ہے. آقا فرماندے نے اگر میں زندگی دے اندر کسے نو دکھ دیتا ہے تے اٹھ کے میرے کولو اج ہی بدلہ لے لو, قیامت دے دن اللہ دی عدالت میں بدلہ نہیں دے سکاں گا. ہن کوئی مولوی کہہ سکدا مقتدیاں نو او بولو, کوئی حکمران کہہ سکدا؟ آقا فرماندے نے اٹھ کے بدلہ لے لو. تے ایک بندہ نا او پچھوں کھڑا ہویا, میں کہنا کھڑا ہویا نہیں, انہوں کھڑا کرن والے نے کھڑا کیتا. آندہ جی اللہ دے رسول بدر دے میدان صفا نو سدیاں کر دیاں تساں منو چھڑی نہ ماریا سی. آقا فرماندے نے اگے آ جا, میرے عمر دا ہاتھ تلوار دے دستے تے کم دے پیا. سونیا تھانو تے پتھر بھی وجے تساں بدلے نہیں لے, تھانو تے اوجریاں رکھیاں گئیاں تے تساں پھر بھی بدلے نہیں لے. اللہ اللہ تساں تے کسے نو کدی دکھ دیتا ہی نہیں, اینو چھڑی تساں کیویں ماری ہوئے گی. آقا فرماندے نے عمر چپ کر جا, اے صحابہ نو پھلانگدا نبی پاک دے کول آ جاندا ہے. حدیث بخاری دی ہے. آقا فرماندے نے جویں میں تینو ماریا سی اوویں تو مار لے. اے آندا جی جدوں تساں ماریا سی میرے بدن تے کپڑا ہی نہیں سی. میرے پیغمبر نے اپنی کمر پاک تو کرتا تاں کر دیتا ہے. آقا علیہ السلام نے چھڑی دے ہاتھ پھڑا دیتی ہے, فرمایا جویں میں ماریا سی اوویں تو مار لے. صحابہ دیاں چیخاں مسجد نبوی چ بلند ہو جاندیاں نے, اور جنہ صحابہ نے نبی نو کنڈا نہیں چبن دیتا
अज जो अपनी अखां नाल नबी दी कमर पाक ते छड़ी वजदी किवें वेखणगे। मेरे पैगंबर ने कमर नंगी कीती है, ये छड़ी लैके करीब आउंदा है ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी मोहरे नबूवत दे उत्ते अपने लबां नूं रख देंदा है, छड़ी नूं तोड़ देंदा है। आंदा सोहणिया ये बहाना इस वास्ते कीता सी कि ए लब तेरी मोहरे नबूवत नूं चुम लैण ते ना लबां ते क़यामत नूं जहन्नम दी अग हराम हो जाए। मेरे भाई आमीना दिलाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अम्मा जी आयशा फरमांदियां ने ये अयाम ने आप बकी दे कब्रस्तान दी तरफ निकलते ने ते मैं भी दबे दबे पैरी आप दे पीछे निकलनी हाँ। आप बकी दे कब्रस्तान च दुआ करते ने, दुआ करके वापस हुंदे ने। अम्मा जी आयशा फरमांदियां ने मैं काली काली आके अपने बिस्तर दे उत्ते चार पाई ते लेट जानी हाँ। जग्गां दे पीर आउंदे ने, आन के आंदे ने आयशा बकी दे कब्रस्तान च मैं गया सा ते साह तेनू चढ़िया। ऐशा तू मेरे मगर गई से, तेनू वो होया होना होना कि नबी पाक किसी होर बीवी दे घर ना चले गए। अम्मा जी ऐशा चुप ने, हदीस दे अल्फाज ऐशा छेती दस दे नहीं ते जिबरील दस देगा। ते मेरे नबी ने असरा नजर मारी, सामने जिबरील खड़ा है। आका फरमाते ने जिबरील अंदर नहीं आउंदा। सोने मां ऐशा दा सिर नंगा, मैं अंदर नहीं आ सकदा। वेख ले जिस मां दा हया जिबरील करे तू क्यों नहीं करता। आज मेरे उमर दी तौहीन की जा रही है। सिंध दे अंदर कुछ लईन खंजीर कुत्तियां नालों भी बदतर लानतियां ने मेरे उमर दा मुजस्मा बना के उन्हें छितर मारे ने माशअल्लाह और उन्हें जलाया गया। मैं हुकूमत वक्त अगे अपील करना कि इन्हां कुत्तियां नूं लगाम पा के रखो, इन्हां खंजीरां नूं मोड़ दियो, मना कर दियो। पाकिस्तान दे अमन नूं ये लोग तबाह कर रहे ने। जेड़ा उमरे फारूक रजी अल्लाह तआला अन्हु वल वेखेगा और जबान भौंकेगी, उस जबान नूं गुद्दी चों निकाल के कुत्ते आगे पा दिता जाए। और इंशाअल्लाह एक कानून बन के रहेगा कि जेड़ा सहाबा दी तौहीन करेगा उन्होंने कैद भी होएगी और तख्तेदार ते भी सैनट चो कानून पास हो चुके हैं, असम्बली चो पास हो चुके हैं। सदर साहब ने सैन नहीं कीते, अल्लाह सदर नूं हिदायत दे भी सैन कर दे, फिर किसी नूं जुर्त नहीं होएगी सहाबा ते तबर्रा करने। हजरत मां जी आयशा सिद्दीका रजी अल्लाह ताला कह दियो रजी अल्लाह ताला अन्हा फरमांदियां ने जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम मिंबर ते बैठे ने ते आपने एक वाज इरशाद फरमाया। फरमांदे ने एक बंदे नूं अल्लाह ने इख्तियार दिता है, वो दुनिया नूं कबूल कर ले या आखिरत नूं कबूल कर ले। फरमाया वो बंदा जेड़ा आखिरत नूं तरजीह दे रहा है उन्हें दुनिया नूं कबूल नहीं कीता। ये गल कही ना ते हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु ज़ारो कतार रोन लग पे। सहाबा आंदे ने नबी पाक ते एक बंदे दी गल पे करदे ने ते अबू बकर एवें ही रोई जांदे ने। हाय हाय अबू बकर दे रोन दी समझ सहाबा आंदे ने उदन आई जिदन आका दुनिया तो चले गए। अबू बकर रोई जांदे ने। हजरत अबू सईद खुदरी रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने, सुनन दारमी दे अंदर रवायत मौजूद है, आका आए सिर ते पट्टी बनी है मिंबर ते आउंदे ने ते आप फरमाते ने मैनू उस जात दी कसम जिदे हाथ च मुहम्मद दी जान है, मैं अपने मिंबर ते बैठ के हौजे कौसर सामने पिया वेना। अल्लाह अल्लाह अल्लाह। ते आप फरमाते ने सारे दरवाजे बंद कर दे, अबू बकर दा दरवाजा बंद नहीं करना। ते दूजे नंबर ते अबू बकर दे मेरे ते इन्ने एहसान ने, मैं अबू बकर दे एहसाना दा बदला दे ही नहीं सकदा। वेख ले खुतबा की है। आका फरमाते ने अगर रब तो इलावा किसी नूं खलील बनाना हुंदा ते मैं अबू बकर नूं खलील बनांदा। जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मैं अबू बकर दे एहसानां दा बदला नहीं दे सकदा। अगे आइयो ना 4 दिन पहले
جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک تحریر لکھاندے نے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا تسی تحریر نہ لکھاؤ, تسی سانو کوئی وصیت کر دے ہو. آقا فرماندے نے میرے تو بعد کتاب اللہ تے میری سنت دے نال چمٹے رہا جے, جڑا مسئلہ بھی لینا ہوئے رب دے قرآن چو لے آجے تے میری حدیث چو لے آجے. تے جڑے یہود و نصارا نے انہاں نو جزیرہ عرب چو کٹ دے ہو. اللہ اللہ میرے پیغمبر نے وصیتاں کیتیاں, آپ گلاں کردے نے, ابو بکر زارو قطار پھر روئی جاندے نے. ابو بکر دیاں چیخاں بلند ہو گئیاں, واہ صدیق میں تیری فہم و فراست تو جگ وار دے. جیڑی عقل, جیڑی سمجھ, جیڑی فہم اللہ نے میرے ابو بکر نو عطا کیتا وہ کسے نو عطا نہیں کیتا. اللہ اللہ. ہن آ گیا ہفتے دا دن, وفات تو 1 یا 2 دن پہلے دی گل ہے. حضرت عباس حضرت علی دے کندھیاں دے اوتے آپ نے ہاتھ رکھے نے, پیر زمین تے کسیٹ رہے نے, پٹی بجی ہے, مسجد نبوی دے اندر جاندے نے تے میرے ابو بکر صدیق زور دی نماز پہ پڑھاندے نے. پچھوں اشارہ کیتا ہے صفا نو چیر دے ہوئے, جگاں دے پیر ابو بکر دے قریب آئے. ابو بکر پیچھے ہٹنا چاہندے نے. آقا فرماندے نے ابو بکر اپنی جگہ تے کھڑا رہ, میں تیرے نال بہ جانا وا, میں نماز تینوں پڑھاواں گا, تو نماز اگوں صحابہ نو پڑھا دے. ہن اے غور ذرا کرو کہ نبی پاک نے نماز کنوں پڑھائی ہے؟ آقا تھوڑے جے اگے, ابو بکر تھوڑے جے پیچھے, تے سارے صحابہ تو اگے. میرے پیغمبر نے کیا میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے. آئیے 1-2 دن ہی پہلے دی گل ہے, عشاء دی نماز دا ٹائم ہویا. حضرت بلال آئے, اس طرح باری دے نال کھلو کے نا آندے نے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ, نماز دا ٹائم ہو گیا, صحابہ مسجد نبوی چ انتظار کر رہے. نبی علیہ السلام فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس. اب دیکھ لے میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے. کنوں کہہ دیو؟ او امام بخاری نے حدیث صحیح بخاری چ 27 مرتبہ آندی ہے, میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے. تے علی نے اعتراض کی تھا, بولیا جی بولیا جی. حضرت عباس چاچے نے اعتراض کی تھا, حضرت حسن حسین نے اعتراض کی تھا. جدو نبی دے اہل بیت نے اعتراض نہیں کیتا ابو بکر دی امامت تے تو کیوں کرنا ہے؟ تو کیوں کرنا ہے؟ تینوں کی تکلیف ہے؟ تو خلافت تے بھی اعتراض کرنا ہے, تے امامت تے بھی اعتراض کرنا, کیوں کرنا ہے؟ حضرت اما جی عائشہ فرماندیاں نے سونیا میرے ابو دا دل بڑا نرم ہے, کیونکہ ابو بکر جمالی سن, عمر جلالی سن. میرے ابو دا دل بڑا نرم ہے, تو تسی اس طرح کرو عمر نو کہہ دیو نماز پڑھائے, وہ دیکھو تھوڑے مسلے تے کھلوتا نہیں جانا. آقا فرماندے نے عائشہ نہیں, مرو ابا بکرین فلیصلی بالناس. اما عائشہ پھر فرماندیاں نے عمر نو کہہ دیو. پھر آقا تیسری دفعہ اندر عائشہ نہیں, مرو ابا بکرین فلیصلی بالناس. اما عائشہ کہندیاں نے عمر نو کہہ دیو. آقا فرماندے نے عائشہ میں نہیں کہہ رہا, میرا رب عرش والا آسمان تو ڈائریکٹ کہہ رہا ہے. میرے رب نو یا اللہ اللہ انکار کر رہا ہے, میرے رب نو میرے مصلی تے صدیق دو علاوہ دوجا وارا ہی نہیں کھاندا. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام ایک دن پہلے سوار اتوار دا دن ہے, تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے غلاماں نو آزاد کر دینے. 7 دینار سن میرے نبی دے کول جدوں آقا دنیا تو گئے. آپ وہ بھی صدقہ کر دیندے نے, اپنے ہتھیار مسلمانوں نو ہبا کر دیندے نے. حضرت اما جی عائشہ صدیقہ رات دا ٹائم ہے تے گھر دے اندر دیے چ تیل کوئی نہیں, اپنی پڑوسن دے کول جاندیاں نے,
मैनू थोड़ी जी देर वास्ते दिया दे दे, मैं जांदी वार अपने मुहम्मद का चेहरा ही वेख लवां, या थोड़ा जिहा तेल दे दे। अपनी पड़ोसन नू कहदियां ने अल्लाह अल्लाह अल्लाह। हजरत अम्मा जी ऐशा ऐ मेरे नबी दा सफरे आखिरत है। और वेखो दुनिया तो पूरी कायनात दा सरदार जा रहा है ते घर च 7 दिनार ने, वो भी सदका कर छड़े। एक रवायत चाहता है, आपने फरमाया भी किसी ने कोई कर्ज लेना, एक सहाबी कहने लगा जी 3 दिरहम थोड़े जिम्मे ने। आपने फजल बिन अब्बास नू कहा भी ये 3 दिरहम दे दे। 3 दिरहम कर्जा देना ते 7 दिनार बचे ने, वो भी सदका कर छड़िया ते साडे बैंक भरे ने ते फिर भी मौलवी जी मर गए रुड़ गए, लभदा ही कुछ नहीं। ने शुक्री जी को हद हुंदी है ना, खान नू कुछ नहीं लभदा, दिन रात मंगल ते लख बने हैं, रोंदे ही रहने ते रब आंदा जिहड़ी कौम रोए मैं उन्होंने फिर रोन जोगा ही छड़ देना वा। जिहड़ी कौम मेरा शुक्र अदा न करे मैं ओदियां अगलियां नेमतां भी खो लैना वा। आमीना दे लाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरी बेटी फातिमा नू बुलाओ। फातिमा नू बुलाया जांदा है ते कान दे अंदर फांदे ने फातिमा तेरी मेरी जुदाई होने वाली है, मैं तेरे तो जुदा होने वाला। ते ना बेटियां नू मापियां ना बड़े प्यार हुंदे ने, इन्हां दे दिल बड़े नरम हुंदे ने। फातिमा ज़ारो कतार रोन लग पैंदियां ने। फिर आका फरमांदे ने फातिमा कान अगे कर, सब तो पहले मेरे अहले बैत विचों तेरी मुलाकात मेरे नाल होएगी। ते अम्मा जी फातिमा हस पईयां ते फरमांदे ने फातिमा हसन हुसैन किथे नहीं। हसन हुसैन नू बुलाया जांदा है ते आका उन्हां दुआं नवासियां नू अपने सीने ते लटांदे ने, झुमदे ने, प्यार करते ने। फरमाया फातिमा मेरे तो बाद इन्हां बच्चियां दा ख्याल करी। अल्लाह अल्लाह ते नाल फरमांदे ने अल्लाह अल्लाह ओए नमाज दा भी ख्याल करया जे ते अपने गुलामां ते नौकरां दा भी ख्याल करया जे। ये आप वसीयतां कर रहे ने, नमाज दा भी जांदियां फिक्र है। अस्सला अस्सला हदीस के अल्फाज ते अम्मा जी ऐशा फरमांदियां ने सोमवार दा दिन है, सुबह दी नमाज दा टाइम है, इशराक दा टाइम ते जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम दा सर मुबारक मेरी गोद दे अंदर है। अल्लाह अल्लाह। अम्मा जी फरमांदियां ने अल्लाह दियां नेमतां चों यह भी एक नेमत बड़ी है कि जिदन आप दुनिया तो गए वारी भी मेरी, गोद भी मेरी ते घर भी मेरा। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। घर भी मेरा वारी भी। तो वुफियन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फी यौमी व फी बैती बैना सहरी व नहरी इन्नल्लाह जमा बैन रीकी व रीकही दखला अलैया अब्दुर्रहमान इब्न अबी बकरिन। अम्मा जी फरमादियां ने जिस दिन आका फौत होए घर भी मेरा, गोद भी मेरी है ते वारी भी। ते अल्लाह ने मेरी लब ते नबी दी लब नू कठिया कर दिता। अल्लाह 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 हक अल्लाह किवें कठिया कीता। मेरे भाई अब्दुर्रहमान दाखिल हुंदे ने, उन्हां दे हाथ दे अंदर मसवाक है ते अम्मा जी फरमांदियां ने नबी अलैहि सलाम ने मेरे सीने नाल टेक लाई है ते सामने नजरां मसवाक ते जम जांदियां ने ते मैं कहनी अल्लाह दे रसूल मैं मसवाक पकड़ा। फकुल तो आखो ज़हू मैं मसवाक पकड़ा ते मेरे नबी को कमजोरी की वजह तो बोलिया नहीं जाता। आप सारा ला के आंदे ने हाँ ऐशा। अम्मा जी फरमांदियां ने मैं मसवाक फड़ के आप नू देनी हाँ ते आपने मुंह च पाई है ते आप दे कोलों चिट्ठी नहीं गई ते मैं कहनी सोने फाऊ लईए नहू मैं मसवाक नू नरम करके दिया। आका फिर सारे ला के आंदे ने हाँ ऐशा। अम्मा जी फरमांदियां ने मैं मसवाक नू चंगी तरह चबा के चिथ के दिता ते मेरे नबी ने मेरी चिट्ठी मसवाक पानी ना धोती नहीं हो गई मुंह च पा लई है ते तू अज बीवी का जूठा नहीं खांदा। ए मौलवी जी बीवी का जूठा खा लेना चाहिए, ये मसले पूछदा फिरदा ते अम्मा जी फरमांदियां ने
میں تے اللہ دے رسول ہی کوئی برتن پانی پیندے، جتھے منہ میں لاندی اوتھے ہی اللہ دے رسول لاندے، قربانی دا گوشت کھاندے جتھے ہڈی تے منہ رکھ کے ہڈی نو چوستی اوتھے ہی اللہ دے رسول منہ رکھ کے ہڈی چوسیا کر دے۔ اما جی فرماندیاں نے حضرت فاطمہ الزہرا ہوندیاں نے کوئی دروازے تے دستک دین والا دستک دیندا ہے تے فاطمہ جاندیاں نے دروازہ کھول دیاں نے، اگوں کوئی نظر ہی نہیں آوندا، پھر اندر آندیاں نے، پھر دروازہ کھٹکدا ہے تے پھر جاندیاں نے، پھر بندہ نظر نہیں آوندا تے آن کے آندیاں نے ابا جی دروازہ کوئی کھڑکاندا ہے تے میں دروازہ کھولنیاں تے نظر نہیں آوندا۔ فرمایا میری یہ بیٹی ہے او آیا ہے جڑا بچیاں نو یتیم کر دیندا ہے، اے او آیا ہے جڑا بیویاں نو بیوہ کر دیندا ہے، اے او آیا ہے جڑا گھراں نو برباد کر دیندا ہے تے قبرستاناں نو آباد کر دیندا ہے۔ اللہ اللہ میرے پیغمبر تے گشی تاری ہے، آندے نے واہ کرابا، ہائے مصیبت ہائے پریشانی۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرے ابو دی پریشانی، میرے ابو دی بیماری، تے آقا فرماندے نے فاطمہ تیرے ابے دیاں ساریاں بیماریاں اج مک جان گیاں۔ آج تیرے باپ دیاں ساریاں پریشانیاں مک جان گیاں۔ اما جی عائشہ فرماندیاں نے پیالہ کول پیا تے میرے آقا پیالے دے وچ ہاتھ ڈوب دے نے تے اپنے چہرے تے مار دے نے تے آندے نے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے تے نالے آندے نے اللہم فی الرفیق الاعلی، اللہم فی الرفیق الاعلی۔ اما جی فرماندیاں نے ایویں انگل آسمان نو اٹھ دیئے، میرے پیغمبر دا ہاتھ اٹھ دے تے آندے نے اللہم فی الرفیق الاعلی، اتو ہاتھ تھلے ہونا شروع ہو جاندہ ہے تے میں رستے جو ہاتھ پھڑ کے اپنے سینے نہ لا لینی ہاں تے میرے پیغمبر دی روح پاک جڑی ہے جسم جو جدا ہو جاندی ہے۔ لاہوریو 12 ربیع الاول جے اج جس دن مولویاں نے جھنڈیاں لائیاں نے، بازار سجائے نے، مسیتاں سجائیاں نے، نویں کپڑے پائے نے، ٹرالیاں تے جلوس پہ کر دے نے، ایتھے پیچھے بینر لگا تے اگے انڈیا دے گانے لا کے نچن ڈے نے، پیچھے بینر لایا ولاد تے مصطفیٰ دا، اگے انڈیا دے گانے لائے نے۔ ویکھ لے مولویاں نے وہ دن جشن منایا جس دن آمینہ دلال جناب محمد الرسول اللہ دنیا تو گئے تے فاطمہ کندھا نہ لگ کے روئی ہے۔ فاطمہ کی آندیاں نے یا ابتاہو الا جبریل، یا ابتاہو اجاب ربن دعاہو من جنت الفردوس ماواہو، یا ابتاہو الا جبریل نناہو۔ ابا جی تھانو رب نے بلایا، تسی اللہ دے بلاوے نو قبول کر لیا تے جنتاں چ جا کے ڈیرے لا لے جے سانو روندیاں چوندیاں چھڈ گئے ہو۔ یا بتاؤ الا جبریل نناؤ، ابا جی اج تو بعد جبریل آئے گا، انہوں کہاں گی نہ آیا کر جدے والا انہاں سے ہوتے دنیا تو ہی ٹر گئے نے۔ تے پتہ کی آندیاں نے ابا جان پیارے میرے کیڑا باجو تیرے، کیڑا دے گا صبر تسلی ونڈے گا غم میرے۔ ابا جان پیارے میرے اے غم دل نو کھاسی، حسن حسین پیارا میرا کس نو نانا جی بلاسی۔ ابا جان پیارے میرے اے گل مینو دس جائی، پھر کدوں تو مڑ کے آساں اندر اینا جائی۔ ہاتھ
یتیماں دے سر اتے، ہاتھ یتیماں دے سر اتے پھڑے گا ہن کیڑا، میں بھی اج یتیم ہوئی پائے باپ نکھیڑا۔ میرے بھائی اما جی عائشہ صدیقہ دی گود تے میرے پیغمبر دنیا تو رحلت فرما دے رہے، ہن کی آندا ہے اے بیوی فوت ہو جائے تے خامد او دا چہرہ دیکھ سکدا ہے، خامد فوت ہو جائے تے بیوی او دا چہرہ دیکھ سکدی ہے۔ میں کہنا آقا دنیا تو گئے نے تے گود ماں عائشہ دی ہے، میں کیوں نہیں نکاح ٹوٹ گیا؟ میں بڑا کچا نکاح تیرا جڑا توڑ چھڑے جاوے۔ حضرت ابو بکر دنیا تو جاندے نے غسل انہاں دی بیوی نے دیتا ہے، اسماء بنت امیس نے، حضرت فاطمہ دنیا تو جاندیاں نے غسل علی المرتضیٰ نے دیتا ہے۔ اس تو اگے آ میرے آقا فرماندے نے عائشہ تو دنیا تو جائیں گی تینوں غسل بھی آپ دیاں گا، کفن بھی آپ دیاں گا، تیرا جنازہ بھی آپ پڑھاواں گا۔ اما جی عائشہ نے سر مبارک اس طرح چار پائی تے رکھے ہے، جڑی پتی مسجد نبوی وچ کھول دی ہے آقا علی اما جی عائشہ جا کے او کھول دیاں نے تے صحابہ ٹولیاں بن کے مسجد نبوی وچ بیٹھے نے، سارے صحابہ دروازے وال پتی وال دوڑ دے نے تے اما جی فرماندیاں نے قد مات نبیکم، او نبی دے صحابیو تواڈے نبی اج دنیا تو فوت ہو گئے نے۔ اما جی عائشہ فرماندیاں نے تھوڑے نبی دنیا تو فوت ہو گئے نے، مسجد نبوی وچ قرآن مچ جاندا ہے۔ یہ 12 ربیع الاول ہے، میرا بلال چیخا مار مار کے رون لگ پیندا ہے، میرا عمر تلوار میان چو باہر کڈ لیندا ہے تے آندے نے ما مات رسول اللہ، وہ اللہ دے رسول فوت نہیں ہوئے، جن نے کیا اللہ دے رسول فوت ہو گئے نے او دا فیصلہ عمر دی تلوار کرے گی۔ مسجد نبوی وچ کوحرام مچیا، ادھر مقام سوخ ہے جتھے ابو بکر دی رہائش ہے، حضرت ابو بکر گھر گئے نے تے واپس آوندے نے پے، ایک چرواہا نا بکریاں پیا چاردا ہے تے آندا ابو بکر جی کی ہویا بھائی؟ کدی ڈگدا چرواہا تے کدی اٹھدا ہے۔ ابو بکر آندے نے گل تے دس، آندا ابو بکر جی تھانوں نہیں پتا سی اج یتیم ہو گیا۔ اللہ دے رسول سانو چھڈ کے ٹر گئے، اج مدینہ یتیم ہو گیا ہے۔ حضرت انس کہندے نے جس دن آقا آئے مدینے چ مدینہ روشن ہو گیا، جدن میرا نبی دنیا تو گیا مدینے چ نیرا کپ ہو گیا۔ ابو بکر جلدی جلدی آوندے نے، میرے نبی دی میت پاک پئی ہے، داری دار چادر سفید رنگ دی، اتے نہ کوئی کلمہ لکھیا تے نہ آیت الکرسی لکھی ہے، نہ کل لکھے نے۔ ابو بکر مکھڑا پاک تو چادر پرا کر دینے تے آندے نے واہ صاحبہ او میرے دوستا، تیرے تو بغیر صدیق کیویں بچے گا؟ صدیق تیرے تو بغیر رہندا نہیں سی، صدیق دیاں نظراں تیرے چہرے نو ویکھ کے تھک دیاں نہیں سن، دن رات تیرے نہ سفر کرنے والا محبوبہ تیرے تو بغیر صدیق کیویں رہے گا؟ واہ صاحبہ پیشانی تے بوسا دیندے نے تے آندے نے سونیا ایک کوئی موت سی جڑی آ گئی ہے، ہن اس تو بعد موت نہیں آئے گی۔ تو چڈیاں ادن لائیاں نے، جشن ادن کیتے نے جدن صدیق دیاں چیخاں نکل گئیاں۔ مدینے دے اندر قیامت صغریٰ برپا ہے، میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رو رہے نے تے نبی دی ایک ڈاچی ہے جڑی نبی دی سواری ہے، کدی مدینے دیاں گلیاں چ باہر جاندی ہے تے کدی نبی دے گھر ول آوندی ہے، اینو اپنا سوار ہی نظر نہیں آوندا۔ اے اس کتاب تے اتارن والے دی قسمیں
امام ابن حجر لکھ دے نے اس ڈاچی نے کھادا بھی کچھ نہیں پیتا بھی کچھ نہیں 14ویں دن اے بھی مر جاندی ہے. اللہ اللہ اللہ. مدینے چ کوہرام مچا. ابو بکر مسجد نبوی چاہتے نے. عمر کھڑے نے تلوار کڈی ہے ماں مات رسول اللہ. ابو بکر آندے نے عمر بہ جا. عمر آندے نے نہیں بہنا اللہ دے رسول فوت نہیں ہوئے. ابو بکر آندے نے عمر تیرے کو کوئی دلیل ہے؟ عمر چپ ہو گئے. حضرت عمر بہ گئے تے میرے ابو بکر منبر تے کھڑے ہو جاندے نے تے خطبہ ارشاد فرماندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات. جیڑا تواڈے وچوں عبادت کردا سی محمد دی او دا رب تے فوت ہو گیا ہے. من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. جیڑا تواڈے وچوں عبادت کردا ہے اللہ دی او دا رب زندہ تے زندہ رہے گا. وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. انکا میتون و انہم میتون. میرے ابو بکر آندے نے نہیں ہے محمد مگر اللہ دے رسول نے. تحقیق پہلے رسول بھی گزر چکے نے. آقا تبھی موت فوت ہو جان یا میدان جنگ چ شہید ہو جان. کیا تسی اپنیاں ایڑیاں تو پھر جاؤ گے؟ جنہیں پھرنا ہے انہیں نقصان اپنا ہی کرنا ہے. حضرت عمر آندے نے ایویں معلوم ہوندا ہے اے قرآن دی آیت اج ہی نازل ہوئی ہے. یقین ہو گیا کہ آقا دنیا تو چلے. نبی دے صحابی نے عبداللہ بن زید انہوں دا مدینے تو ڈیرا باہر سی. جا کے بیٹے نے دسیا ابا جی نبی پاک فوت ہو گئے. انہیں چیخ ماری اکھاں دی بینائی سلب ہو گئی. صحابہ کہنے لگے نہیں غم کیتا ہی اکھاں دی بینائی گوا بیٹھے ہیں. تے عبداللہ آندے نے میں اس بینائی نو کرنا کی ہے جس بینائی نو محمد دا چہرہ ہی نظر دی. رولا پہ گیا اور نبی نو غسل کیویں دینا ہے؟ کپڑے اتار کے کپڑے سنے. صحابہ تے گشی یعنی کہ اونگ تاری ہو جاندی ہے. تے حضرت ابو بکر صدیق اٹھے فرمایا نبی دے کپڑے نہیں اتارے جان گے کپڑے سنے ہی غسل دیتا جائے. غسل دیتا جاندا ہے. حضرت علی غسل دے رہے نے. حضرت فضیل حضرت عباس حضرت سکران نبی پاک دے پانی بہا رہے نے. غسل دیتا جاندا ہے. تینا چادراں چ کفن دیتا جاندا ہے. تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی چار پائی حجرہ عائشہ چ پئی ہے. کسے نے جنازہ نہیں پڑھایا. 10 صحابہ جاندے نے تے درود شریف پڑھ کے باہر آ جاندے نے. تے ہن اختلاف ہویا ہے کہ نبی نو دفن کتے کرنا ہے. یمن دے صحابہ آندے نے یمن تے شام والے آندے نے شام تے روم والے آندے نے روم دے اندر حبشے والے آندے نے حبشے دے اندر مکے والے آندے نے مکے ہی دفن کرنا ہے. صحابہ دیاں تلواراں جیڑیاں نے میانہ چوں باہر آن لگیاں نے. حضرت ابو بکر صدیق سامنے آ گئے. فرمایا میں جگہ دے پیر کو حدیث سنی سی جتھے نبی فوت ہوندا ہے اسے جگہ تے ہی دفن ہوندا ہے. آپ دی چار پائی دے نیچے قبر بنائی گئی. سوار منگل بدھ دی شام آپ نو دفن کیتا گیا. اما جی عائشہ دے حجرے چ اس طرح پردہ لٹکیا. ایک پاسے تدفین ہو رہی ہے دوجے پاسے اما جی عائشہ دیگر بیویاں تے حضرت فاطمہ بیٹھیاں نے. تے جدو دفن کر کے واپس ہون لگے نے نا پردے جو فاطمہ دیاں نے انس آج اس وجود تے مٹی پا چھڑی جے جدا کدی تھوک بھی تو ہاں زمین تے ڈگڑ نہیں سی دیتا. آج اس وجود تے مٹی پا چھڑی جے جدا وضو والا پانی بھی تسی زمین تے ڈگڑ نہیں سکتے. تھوڑا کیویں دل کیتا ایڈے سونے مکھڑے تے مٹی پان تے. وے انس بلال نبی دے ہو یارو تسی نبی کتے چھڑ آئے
ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے تے انسان نے وس نہ رہ گیا کچھ او ساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گئے تے بھول گئیاں تقریراں میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام قبر پاک دے اندر آرام کر رہے نے قیامت تک نبی دا وجود قبر چ اوویں ہی رہے گا جویں دفن کیتا گیا ہے یہ نبی دا خاص ہے کہ نبی دے وجود نو قبر دی مٹی بولو نہیں کھاندی انکا میتن و انہم میتون و آخر دعوانا ان الحمدللہ آ رہے نے دو ساتھی میرا ذہن آندا ہے کہ آج ماشاءاللہ سارے تشریف لے آئے ہو 1,000 روپیہ جڑا ہے وہ مرکز دے نام دا وقف کر دے 1,000 روپیہ اپنی ایمانداری نہ اللہ دے گھر واسطے وقف کر دو مہربانی ہوئے گی ساری مزدوری اور سیمنٹ دا خرچہ ہے تقریباً 1.5 لاکھ روپیہ تو میں یہ چاہنا کہ 1.5-2 لاکھ بنتا ہے تو ہی سارے اللہ دی رضا دی خاطر اللہ دے گھر نہ تعاون کرو کوئی ساتھی سیمنٹ دینا چاہتا ہے کہ اٹھ کے اعلان کر دے 50 بوریاں 100 بوری میں سیمنٹ دینا اگر کوئی ساتھی دے سکتا ہے تو اٹھ کے اعلان کرے اللہ دی رضا واسطے میرے واسطے نہیں اللہ دی رضا دی خاطر وہ دے سکتا ہے اٹھیے 50 بوریاں 100 بوری بولو جلدی کرو جلدی اوپر بھی نہیں اوپر کوئی ایسا تھی ہے عمر اگر ہے عمر اوپر تو چولی پھیرنا اچھا چلو ٹھیک انشاءاللہ تعالی بعض بڑے ساتھی پوچھتے نہیں جی تو ہاں جمعہ پڑھانا ہے 27,500 روپیہ ایک دوست نے دیتا ہے اللہ دا دینا اپنی بارگاہ قبول فرمائے اور بھی اگر دینا ہے تو لے آؤ کوئی مسئلہ نہیں 5,000 10,000 جنی توفیق ہے دینا چاہیے اللہ دے گھر واسطے خرچ کرنا چاہیے مینوں کئی دوست پوچھتے نہیں جی تو ہاں جمعہ پڑھانا ہے اور بھائی میں ایتھے ہی پڑھانا ہے مرکز اللہ دے فضل نال رب نے میرے کو بنوایا تو میں ایتھے ہی پڑھانا ہے اور کتنے پڑھانا ہے یہ نہ پوچھا کرو بعض دفعہ کوئی مہینے بعد 2 مہینے بعد کوئی ساتھی دوست احباب حلقہ احباب بہت ہے منو یقین کرو اینا کو لوگ کہندے نے جمعے دے بارے کہ سانو جمعہ دیو جمعہ پڑھاؤ اگر میں چاہواں تو جی کرے میں سارے سال دے جمعے دیاں پھر بھی نہیں لوگ موڑ راج سکتے لیکن میری 120% کوشش ہوندی ہے کہ میں جمعہ ایتھے پڑھاواں مرکز بیت المعمور چ اگلا جمعہ انشاءاللہ تعالی بڑا ہی مدلل اور بڑا ہی تفصیل نہ انشاءاللہ میں پڑھاواں گا 5,000 روپیہ دوست نے دیتا ہے اللہ تعالیٰ انہاں دا دینا اپنی بارگاہ قبول فرمائے اور تھوڑا تعاون کرنا بھی اللہ اپنی بارگاہ قبول فرمائے اچھی کہہ دو آمین تسی احباب دور دراز تو جدن چھٹی ہوندی ہے ماشاءاللہ ساڈا مرکز سارا ہی فل ہوندا ہے ساڈی جگہ تھوڑ گئی ہے ہن دعا کرو نال دی 2 کنال بھی لے لئیے حاجی صاحب دعا کریا کرو تھوڑی دعا بڑی قبول ہوندی ہے تے انشاءاللہ میں بیانہ دے دینا ہے رمضان تو پہلے اللہ دے فضل میں 1 کروڑ روپیہ بیانہ دے دینا میں بالکل ذہن بنا کے بیٹھا ٹینشن ہو کے بیٹھا مینوں اپنی ذاتی جیب چوں پیسے نہ دینے پین میں دے دینا بیانہ انشاءاللہ اگے بھی اس جگہ میں ہی دیتا ہی سب تو پہلے 50 لاکھ روپیہ انشاءاللہ ہن بھی ابتدا میں ہی کرنی ہے تو انشاءاللہ آپ ہی وہ عرش والا پورے کرے گا کیوں جی میاں صاحب ہاں میاں صاحب تو ہاں بھی دینا ہے ہاں اگے تو ہاں جگہ دے پیسے دیتے ہن بھی دے دیو تو ساڈے کول لے آ جاؤ ہاں جی ہاں جی میاں عبدالحفیظ صاحب اللہ انہاں دی ماں وہ ساڈی ماں نے انہاں دی قبر نو اللہ جنت دی کیاری بنائے اچھی کہو آمین
اللہم ادخلها الجنت الفردوس وعیذا من عذاب القبر ومن عذاب النار اللہم نور قبرها اللہم برد قبرها اللہم وسع قبرها اللہم اجعل قبرها روضۃ من ریاض الجنہ. سارے ساتھی انہوں کوئی اٹھو بھی کیڑا بندہ ہے جڑا سیمنٹ دے گا. ہن ویکھو نا ایڈا بڑا ہاؤس ہے اتوں تھلیوں مسجد اج فل لے تے کوئی بندہ نہیں کہہ رہا کہ میں دیا. میں ہن دعا لگا کر میں یا اللہ جڑا 100 بوری دے نا انہوں نبی پاک تے حضرت عثمان دا ساتھ دے دیں جنت جن نے دینی ہے وہ واسطے دعا ہے. ہن کو دیکھو کنوں چاہیے نبی پاک دا ساتھ جنت دے اندر پتہ تے لگنا نا اج ہی بول دے نے یار تھانوں سارے نوں نبی پاک دا ساتھ نہیں چاہیے جنت یار عجیب بندے ہو تسی نبی پاک دا ساتھ نہیں چاہیے. آؤ تو کوئی نہیں کوئی 10 کہہ دیو 20 کہہ دیو 30 کہہ دیو کوئی ابتدا کرو کیوں جی چوری ارشد صاحب ہاں جی 10 ماشاءاللہ 10 بوریاں چوری ارشد صاحب ہاں جی 10 بوریاں ساڈے وہ دوست نے ادھر نام اپنا لکھا دیا 20 ہو گئی ہیں. 5 بوریاں ساڈے مستری صاحب نے جڑا محراب بنا رہے ہیں یہ محراب بڑا با کمال بے مثال بننا 15 ہو گئی ہیں. اور جی کنیاں ہو گئی نے 10 10 20 تے 5 25 ہو گئی. دسو او پیچھے ساتھی کنیاں جی 5 جڑے جڑے ساتھی لکھوا رہے ہیں ذرا مہربانی بعد سانو مل کے جایا جی. کنیاں ہو گئی 30 اور دسو جی کیڑا بندہ ہے ہاں جی 30 ہو گئی اجے 30 ہوئی نے 100 کیا ہے. حاجی رمضان صاحب کتنے نے پیچھے سر سٹ کے بیٹھے ہوتے ہیں یہ میرے تو لوک کے بہتے ہیں پتہ نہیں کی گل ہے یا میرے تو پردہ کرتے ہیں. انہوں اگے بہنا چاہیے مسجد کے صدر ہو کے اتنے بیاہ کرو سجے پاسے تھی تو کھبے پاسے حاجی عباس صاحب حاجی صاحب تھوڑیاں کنیاں نے اچھا چلو ٹھیک ہاں جی ہور جی ہور کہڑے ساتھی نے جلدی کرو بھائی جلدی جنہ چر جھولی نہیں پھرنی انہ چر میں تھانوں کہندیا رہنا ہے. اللہ تعالیٰ تھوڑیاں ساریاں پریشانیاں دور فرمائے تھوڑیاں کلی پریشانیاں دور فرمائے اچھی کہو آمین اور دنیا آخرت دیاں نعمتاں اللہ مالا مال فرمائے. اللہ جنہیں میرے دوست احباب بزرگ بچے ماما بہنا بیٹیاں آئیاں اللہ سب دا آنا قبول فرما. میریاں بہناں دا تعاون کرنا قبول فرما. اللہ میری جس بہن دے والدین میرے بھائی دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما. کچھ کہہ جو آمین. ہاں جی اور کہڑا ساتھی ہے اجے 3 بندیاں نو ساتھ ملیا ہے انشاءاللہ نبی پاک دا. باقیاں انے آئے نے کسی نو نہیں چاہیے یہ بوریاں نہ ساتھ مل جائے سودا سستا ہے کہ مہنگا ہے بول دے نہیں ملنا چاہیے نا. اللہ تعالیٰ تھوڑا دینا اپنی بارگاہ قبول فرمائے تھوڑا آنا قبول فرمائے. ہر جمعے کوشش کریا کرو تشریف لے آیا کرو اپنے نال ساتھیاں نو بھی لے کے آیا کرو. اللہ تعالیٰ تھوڑا آنا تھوڑا بیٹھنا میرا سنانا اور میریاں ماما بہنا بیٹیاں دا آنا اللہ قبول فرمائے. اچھی کہہ جو آمین. ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد. بھائیو یار مینوں خطبہ تے پڑھ لین خیر الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات. عذب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء الله يغادر السقما. اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما. اللہ اس ہاؤس چ جنہیں بے اولاد نے نیک اولاد نصیب فرما. میریاں ماواں بہنا بیٹیاں دا آنا بھی اللہ قبول فرما.
اللہ شرک و بدعات دا کلا کما فرما، توحید و سنت دا علم بلند فرما۔ اللہ سانو سارے نو قیامت دے دن نبی دے صحابہ اور نبی دا قرب نصیب فرما، نبی دے ہاتھ چوز کوثر دا پانی نصیب فرما، پیغمبر دی شفاعت نصیب فرما۔ اللہ ملک پاکستان دی حفاظت فرما، ملک دے دشمناں نو نست و نابود فرما۔ اللہ جڑے ملک چ بد امنی پھیلانا چاہندے نے انہاں دا ستیہ ناش کر دے۔ اللہ اس ملک دے اندر قرآن و سنت دا چرچا تے غلبہ عام کر دے۔ اللہ شرک و بدعات دا اور خرافات دا کلا کما کر دے۔ اللہ جتنے میرے بزرگ دوست احباب تشریف لے آئے دور دراز تو، اللہ انہاں دیاں گھریلو دینی دنیاوی کاروباری پریشانیاں دور فرما۔ اللہ سارے دا آنا قبول فرما۔ مینوں ایک میرے دوست نے انہوں نے پیغام دیتا ہے کہ میرے واسطے بھی دعا کریا جی، اور بالخصوص ساڈے بھائی عدنان صاحب نے قطر تو، اللہ تعالیٰ انہوں نے صحت والی لمبی زندگی دے، اور انہوں دے گھر چ رزق چ کاروبار چ اللہ برکت عطا فرمائے۔ انہوں دے جننے ساتھی نے مل کے تعاون کردے نے مرکز نہ اللہ قبول فرمائے، اور بھائی عدنان صاحب دے اس صدقہ جاریہ نو اللہ قیامت دے دن انہاں نو جنت الفردوس دے عوض دے اندر ادا اجر عطا فرمائے، نبی دی شفاعت نبی دا قرب عطا فرمائے۔ اور ساڈے بھائی عبدالخالق صاحب نے انہاں دے بھائی نجائز اندر نے، اللہ تعالیٰ دی رہائی فرما۔ اس طرح بھائی جوید صاحب نے اور دیگر رفقا جڑے ساڈے مرکز نہ تعاون کردے نے، اللہ سب دا تعاون قبول فرما۔ ساڈے بھائی عبد المنان صاحب بڑی محنت کردے نے، ساڈے ملک سرفراز صاحب، اس طرح دیگر رفقا، اللہ سب دیاں محنتاں کوششاں کاوشاں قبول فرما۔ رب